اچھا، ایہہ کتنے دا آیا بوٹا؟ ایہہ بوٹے دی قیمت ہے 350 روپیہ۔ چیری دا کہ دوآ؟ ایہہ چیکو تے لیچی تے لوکاٹ تے دوسرا اپنا آڑو۔ نہیں تے ایندا کوئی ناشپاتی۔ ناشپاتی۔ ہاں جی، ناشپاتی۔ ایہہ سارے ہن اپنے باغ وچ؟ ہاں جی، اپنے وچ لگے ہوئے نیں پودے۔ تے دوسرے نمبر تے اعلیٰ قسم دے اپنے کول لگے ہوئے نیں، دوآ مارشلی مالٹا لگا ہویا ہے، جیہنوں موسمی سدنے آں۔ موسمی مالٹا۔ تے بہت زیادہ تعداد نال اوہدے تے بوٹے تے لگدا ہے۔ تے جیں کسے لواونا ہووے، اوہ وی اپنے نال رابطہ کر سکدا۔ مطلب تسی اگاں لوکاں نوں باغ لا کے دیندے وی ہو؟ لا کے دینے آں آپاں۔ اچھا، لا کے، ہاں جی، کئی آپاں لائے نیں پنڈ وچ وی، باغ لائے نیں۔ ہاں، پنڈ وچ آپ پودے لائے نیں۔ پتہ نہیں۔ ہاں جی، تہانوں مڑ میں ہن پہلی وار 20 سال بعد مڑ آیا پنڈ وچ، تے تہانوں کی پتہ لگنا۔ کے دی؟ فنکاری ہے، تاں کنوس مند وی گیا ہویا اوتھے۔ او دھیان نال تے وچ ہی نہ جا پیا کھالے دے۔ یار، میں تاں کھوب بھی گیا۔ تیرا دھیان ایدے ہے نا، ویڈیو لے۔ جیندا رہو۔ بیک مار گیا یار۔ چلا لئیسیں؟ کہ ڈگسیں؟ کچھ تاں کریسی۔ گیئر تے کڈھ لو سو۔ میں نا نہیں نکلیا۔ اگیرے کر لا۔ کلچ نپ، کلچ۔ گیئر لا۔ ہولو ہولو کلچ چھڈ کے اگیرے ٹور۔ ایہہ پروسیس ہے۔ ہاں جی۔ ایہہ تسی کتنے چ لا کے دیندے ہو؟ اک بوٹا کتنے چ پے جاندا؟ پودا اتنا مہنگا کوئی نہیں ہوندا، اسی لا کے تقریباً 150 روپے چ تہانوں دیواں گے۔ اچھا، اچھا۔ لا کے پودا تہانوں 150 روپے دیواں گے۔ 150 روپے لا کے؟ 150 روپے دیواں گے۔ اچھا، اچھا۔ ہاں جی، ایندے چ ایہہ جناب عالی جیہڑا نا ماشاءاللہ ایندے چ پھل ہی بڑا زیادہ لگدا ہے، دوسرے نمبر تے ایندے چ بیج کوئی نہیں ہوندا۔ ایندے چ بیج کوئی نہیں۔ ہاں جی۔ فیر ایندا کیویں قلماں لگدیاں؟ ہاں جی، نہیں، ہوندا ہے نا، بیج دا ایہہ مطلب ہوندا ہے نا بھئی کوئی ہک ادھا دانا ہوندا وچ۔ اچھا، ہک بیج دا ہوندا ہے نا، قدرت۔ ہک ادھا دانا ہووے گا، ہک ادھا۔ ہک ادھا۔ باقی جناب عالی جیہڑا نا ایندے مٹھاس اس طرح ہوندی ہے جیویں موسمی تسی کھاندے پئے نے۔ ایندے ہک ہور گل دسو، اینوں سپریواں وی کرنیاں پوندیاں؟ ہاں جی، سپرے تاں کرنی پوندی لازمی۔ ہر چھیویں مہینے کہ ہر روز کہ ہر؟ نہیں، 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 ایندا تقریباً 3 مہینے بعد سپرے کر دیو۔ تے باقی ایندا ایہہ پودے دی جیہڑی عمر ہے نا، ایہہ 8 سال ہو گئی ہے۔ 8 سال ہو گئے۔ 8 سال ہو گئی ہے۔ ایہہ نہیں ہے بھئی تسی اج لاؤ گے تے سال بعد یا 2 سال بعد تہانوں پٹنا پئے گا۔ اچھا۔ ایندی ماشاءاللہ ایندی عمر کم از کم تے ایہہ تیار کتنے دناں چ ہو جانا؟ ایہہ تیار جناب عالی تہاڈا 2 سالاں بعد، 1.5 سال بعد پھل دینا۔ پھل دینا شروع کر۔ انشاءاللہ۔ صحیح بات۔ ایہہ ناظرین تسی سماعت کردے پئے ہو، جیہڑا باقی دا پورا ولاگ ہے، انشاءاللہ تعالیٰ تہانوں اگلی ویڈیو چ ملے گا وڈے باغ دا۔ ہاں جی، وڈے باغ۔ اور تہاڈے کمنٹ اسی ویکھاں گے، جیہڑی معلومات تہانوں مزید چاہیدی۔ ناظرین، ایہہ ساڈے پنڈ دا بازار ہے، اگاں تھوڑا جیہا دور نا موسیٰ کھلوتا، اج انہاں دی اک گل وی سنی ہے، اوہدے نال وی گل بات کرنے آں۔ میرے نال گل نہ کریں، میری بڑی کنڈیشن خراب ہے۔ یار، کچھ نہیں ہوندا۔ جھگڑا ہویا نا؟ اچھا جی، ہویا ہے تے چاچا ولیا کول آ، ایندے کول پچھو۔ مینوں تاں سوری کائی نہیں آئی جو ہویا کی۔ نہیں، ہویا کی ہے ویسے؟ میں تاں ایہہ دسا چک کے گل بڑی ہلی کھڑی ہے تے میں کدی موسیٰ ٹکر جاوے تے توں مینوں قدرتی ٹکر گیا۔ پٹھے وڈھدے نے جی، ہور کی؟ نہیں، مطلب کوئی اوہنوں گال مندا کو کڈھیا سو، کی ہویا لڑائی کوئی، ساری گل تاں دس۔ پٹھے وڈھ کے توں الٹا گال ہی کڈھدے۔ تیرے پٹھے وڈھے نے؟ ہاں جی۔ تینوں پکا پتا؟ پکا پتا، میں اتوں پھد لیا۔ اچھا۔ اس ٹائم منت ترلا کر تے وگ گئے گھر۔ مڑ ہٹ کے ناں لیا تے اگوں گالی کڈھن لگ گئے۔ اچھا۔ ہاں جی۔ مڑ توں ماریا کہ ایویں گلاں لوک کردے پئے نے؟ نہیں، مڑ ماریا، میں لوکاں توں کیوں گلاں چ تے رج کے ماریا۔ تے مڑ رج کے ماریا۔ دادیاں تینوں پتا کہ ایہو جیہے بندے نال لڑیندا تاں نہیں ہوندا۔ لڑیندا نہیں ہوندا۔ باقی انہاں دا ویکھو نا جے قصور، مطلب انہاں اک قدم کر لیا، دوآ الٹا۔ ماشاءاللہ، پڑھیا لکھیا بچہ ہے۔ ہاں جی۔ لڑائی لڑوئی ہو گئی، اس لڑائی نوں آپاں لما کوئی نہیں چھکنا۔ توں جا کے منت وی کر لئی سی نا، تے توں نکے پیو دا نہیں بننا۔ بالکل جی، کر لینا۔ ہاں جی، منت وی کر دینا، ڈنڈا کڈھ ہے نہیں، تینوں پتہ میر عالم ہے، ایویں کوئی بد دعا ہی چ کرے۔ تے چاچا ولیا موقع تے آئے اس کول۔ جی، ولی محمد کول پچھنے آں جی اس لڑائی دے بارے بھئی ایہہ کی لڑائی ہوئی، کیوں ولی محمد؟ میں پروں آمدا پیا سی۔ اچھا۔ اگوں چھوہر پے کے پلی لے کے سڑک تے کھڑا۔ میں آکھیا، بالیا، تینوں پچھدا ودا۔ بالا یار، ایتھے کیوں کھڑا ہویا؟ تے توں پٹھے ادوں اوندے جھلے تے وڈھنا ہے تے اوتھے وڈھ لویں آ۔ مینوں آہدا کہ میرے سر نوں پیڑ ہے۔ اچھا۔ او میں آکھیا، پت سر نوں پیڑ ہوئے، پٹھے تے گھتنے نیں ڈھوراں نوں۔ بالکل۔ تے ایڈوں موسیٰ آمدا پیا تے موسے آکھیا، ویکھ ہنے پٹھے بنا لیندا۔ تے اگوں آہدا، تینوں کی ہے، میں تیرے کیہڑے مربے کدے گیا کہ تیرے کدے بنے تے گیا؟ او جس اتنی گل کیتی سو مینوں وچوں وتھی پے گئی ہے۔ اگوں اللہ جانے موسے نوں کی آکھیا اس توں۔ ایہہ مینوں پتہ نہ ہے۔ موسے آکھیا، دو میں منہ دے اُتے مرساؤں۔ میں تے ایہدے نال ہاسا مذاق کردا پیا، توں بدتمیزی کردا پیا۔ او میں اتنی گل سن کے مینوں وچوں وتھی پے گئی، میں منہ پچھاں کر کے سد کے آکھیا، میں کہا، یار، ایہہ ہاسے دی گل نہیں، اگاں نہ ودھو، جاندی کر۔ میں تاں آہ سنی، ایتھوں اگاں پچھاں دا مینوں پتہ۔ اچھا، موسیٰ ہی ودھ والا تے چھوہر نہیں ہے۔ نہ۔ تے مینوں انہاں دے بارے تے مینوں کدی نہیں، مطلب انہاں دے نال نا۔ کیوں موسیٰ؟ ہاں جی۔ میں تیری گل بات اج تے لڑائی جھگڑا نہیں سنیا چک کے۔ کیتا ہی کوئی نہیں۔ تے انہاں نوں تے میں ایڈا مطلب نہیں بھئی میرے اندر نہ دعا سلام ہویا۔ ہاں جی۔ ایہہ انہاں دا کیہڑا چھوہر آ؟ کھاری آ کہ دوآ؟ نہیں، کھاری ہوراں دا جیہڑا ساریاں توں نکا بھرا۔ اچھا، اچھا، کھاری تے چون۔ ناں ہی نہیں آمدا جو کون ہے، ایندا ناں۔ توں ہن تینوں اک مشورہ دیواں، توں میرا بھرا بندہ ہے۔ ہاں جی۔ اج انہی بندیاں دے پلے شے کوئی نہ، کسے دے کول نہ ذری وی ہمت کائے نہیں، کسے دی کوئی گل برداشت کر جائے۔ بالکل۔ آدھی کلی بچا ہوتے نہ لڑائیاں چ جے کچھ لبھدا ہوندا تے ایتھے پتہ نہیں کتنے کتنے خان بہادر آئے جیہڑے لڑ کے شودے وگ گئے۔ بالکل۔ ایندے چ لڑائی جھگڑے چ فائدہ کوئی نہیں۔ تے منت کر لئی آئی انہاں دی۔ نکے پیو دا توں نہیں بندا، توں بلکہ وڈا بندہ اس سے۔ نہیں کرنے آں۔ ہاں جی، دادا جعفر جیندا بیٹھا ہے۔ بالکل جی، اوندے تے ہے دادے جعفر تاں ہی گل بات، پچھاں گل بات وی کائے نہیں۔ کائے نہیں، کائے۔ پچھاں گل بات کائے نہیں، او بھئی توں گیا ہے اوتھے، چلو بندہ۔ بہرحال ناظرین، اگے چلنے آں، باقی تے ولاگ ہی تہاڈے نال شیئر کرنے آں۔ نہ دیا پیسے نے اس پاکستان وچ رہن دے، ہاں۔ تے نہ اتھوں باہر جاون دے۔ کیہڑے پاسے دی شادی؟ جے پیسے ہوندے نے اس پاکستان وچوں باہر نکلن دے، ہاں۔ تے میں تے اک منٹ نہیں گھتنا، میں تے کتے منہ کر جاواں۔ گل ہے، 10 پڑھے ہاں، کسے نہ کسے پاسے تے لاگے باہرلے ملک وگ جے کوئی ڈوری کمائی کری آ۔ صحیح گل۔ پر پیسے اتنا محتاج ہر کوئی، بندے بل نہ بجلی دے پئے بھریں۔ کتنا آیا ہے؟ بل تے دیا 15,000 ہے۔ لگا کے ہو کے۔ اک چلدا ہے پمپ تے اک پکھا۔ اک ہور میٹر، اک ہور پمپ چل، دو پمپ۔ فریدی وی بیٹھا ہے کوئی، ایندے کول مشورہ لینے آں۔ السلام علیکم فرید صاحب۔ وعلیکم السلام۔ ہور طبیعت صحت کیویں؟ تھوڑا جیہا پریڑے اس نال بہن دیندے ہو؟ نہیں جی، تسی پہلے پاسے، تسی وڈے نے۔